والله يدعو إلى دار السلام ويهدي من محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون أو كما قال الله تبارك وتعالى في القرآن المجيد محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محبوب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبو اور عزیز ساتھیو، ہر فرد و بشر کسی نہ کسی آزمائش اندر، پریشانی اندر مبتلا ہے۔ کوئی نہ کوئی اپنے اندر دکھ رکھ دے، درد رکھ دے۔ او دی اصل وجہ آپس دے اندر پیار ختم ہو گیا، محبت ختم ہو گئی، دشمنیاں ہی دشمنیاں نے، ادورتا ہی ادورتا نے، اور دوریاں ہی دوریاں نے۔ پیار والی بات نہیں، محبت اور مودت والی بات ہی نہیں رہ گئی۔ باپ دی نافرمانی اولاد کر رہی ہے، والدین دی نافرمان اولاد ہے، اور کہ کوئی ایسے بھی ماں باپ موجود نے کہ جڑے اپنی اولاد نال ناانصافی کردے نظر آتے نے۔ باپ بیٹے تو جدا ہے، بیٹا باپ تو جدا ہے، اور بھائی اپنے سکے بھائی تو جدا تے دوری اختیار کردہ نظر آ رہے ہیں۔ یہ بات میں کہہ دینا مناسب سمجھنا کہ جس ملک دے اندر رہن والے مسلمانوں دا یہ حال ہوئے، اس ملک دے اندر سیلاب دی شکل اندر عذاب ہی آیا کردے نے، رحمتہ نہیں آیا کر دیا۔ جس ملک دے اندر رہن والے مسلمانوں دی یہ صورت حال ہوئے، اس ملک دے اندر کرونا دی شکل اندر عذاب ہی آیا کردہ ہے۔ جس ملک دے اندر رہن والے مسلمانوں دا ایک کردار ہوئے، انج دا رہن سہن ہوئے، اے حال ہوئے، اس ملک دے اندر جانوراں والی بیماری دی شکل اندر عذاب ہی آیا کردہ ہے۔ اور سونیو، جس ملک دے اندر انج دا حال بن چکا ہوئے کہ باپ بیٹے تو جدا نظر آئے، بیٹا باپ تو جدا نظر آئے، اولاد ماپیاں تو دوری اختیار کردی نظر آئے، پھر اس ملک دے اندر، اس علاقے اندر، اس معاشرے اندر رب دیاں رحمتاں اٹھ جایا کردیاں نے، برکتاں اٹھ جایا کردیاں نے۔ اگر چاہتے ہو کہ معاشرے دا ماحول اور خوشگوار بن جائے، رب دی برکات رحمتاں دا نزول ہوئے، پھر آئیے اپنی اصلاح کیجئے، اپنے معاشرے دی اصلاح کیجئے۔ اور کیڑا جرم ہے کہ جڑا جرم ساڑھے معاشرے اندر نہ پایا جاندہ ہوئے، اور کیڑا گناہ ہے کہ جڑا گناہ ساڑھے معاشرے اندر نہ پایا جاندہ ہوئے۔ حضرات، اسی اپنی اصلاح کیجئے، خوف خدا اپنے دل اندر پیدا کیجئے۔ جدوں اسی اپنی اصلاح کرانگے، یقیناً رب دی طرف رحمتہ ہون گیاں، رب دی طرفوں برکات دا نزول ہوئے گا۔ آئیے اللہ دے قرآن نے بتلایا، دیکھیے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت انہوں پڑھیے اور دیکھیے تے سمجھیے صحابہ کرام دا آپس پیار کے جسی، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی محبت آپس دے اندر کس طرح سی، تے اللہ ذوالجلال والی کرام نے کیا
رحمتاں دے نزول فرمائے، کس طرح دنیا بھی بہتر فرمائی اور آخرت بھی بہتر فرمائی ہے۔ آؤ میرے تیرے واسطے پیغام خدا بندی ہے، میرے تیرے واسطے رب دا آرڈر تے حکم آیا ہے، ذرا توجہ نال سما کر کے پلے بن کے لے جاؤ تے سمجھن دی ذرا کوشش کرنا۔ عداوتاں ہی عداوتاں، دوریاں ہی دوریاں نے، دشمنیاں ہی دشمنیاں، اور بغاوت تے بخل اور بغض اپنے سینیاں دے اندر بھرے ہے، لیکن حالاں اللہ دے قرآن نے مسلمان دے دوسرے مسلمان دے متعلق کی فرمایا؟ اللہ دا قرآن، آئیے رب دا قرآن کی کہہ رہے ہیں؟ اللہ فرماندے نے اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ رب العالمین دا قرآن ترجمہ کیے، فرمایا انما المؤمنون اخوۃ، مومن آپس دے اندر بھائی بھائی نے، مومن آپس دے اندر ویر ویر نے۔ مومن بندہ جڑا مسلمان انسان، انما المؤمنون اخوۃ، مومن آپس دے اندر بھائی بھائی نے۔ اللہ جی ٹھیک ہے، مومن آپس دے اندر بھائی بھائی، مومنین آپس دے اندر ویر ویر نے۔ فرمایا اللہ سونیا پھر اینا نو کرنا کی چاہیے؟ مومن بھائی بھائی تے ضرور نے، اگلا کی حکم تے آڈر ہے۔ فرمایا اینا نو چاہیے کہ آپس دے اندر بھائیاں دی طرح رہن، آپس دے اندر ویر جویں سکے بھائی آپس دے اندر پیار کر دینے، سکا بھائی دوسرے ویر تے اپنی جان قربان کر دے۔ مومن آپس دے اندر انجی بھائی بھائی نے تے مومنانو بھائیاں والا کردار اختیار کرنا چاہیے۔ عرشاں والے رباں آج تے محاورہ بن چکا ہے، آج تے لوگاں دیاں منہاں دیاں اے گلاں سن چکے ہیں کہ خون پھٹ گیا ہے، خون جناب سفید ہو چکے نے، سکا بھائی اپنے ویر نال پیار نہیں کردا بلکہ دشمنی تے اتر دے نظر آؤندے نے، عداوتاں تے اتر دے نظر آ رہے نے۔ اللہ جی تواڈا انہاں دے بارے حکم کیے، اے خوج لوگاں دے بارے آرڈر کیے، فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ۔ مومن تے آپس دے اندر بھائی بھائی نے تے انہاں نو چاہیے کہ بھائیاں والا کردار اختیار کرن، لیکن ایک گل نہیں، کم الٹ ہو چکے ہے، دشمنیاں تے عداوتاں تے اتر آئے نے۔ رب فرماندے نے اے جے لوگاں واسطے آڈرے وے، فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، آپس دے اندر محبت دا اظہار کرن، آپس دے اندر پیار تے مودت دا مظاہرہ کرن۔ اے بھائی جیڑے نے آپس دے اندر اس صلہ رحمی دا مظاہرہ کرن۔ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، تے دوسرا حکم فرمایا وَاتَّقُوا اللَّهَ، رب دا خوف اپنے دل اندر پیدا کرن، رحمان دا ڈر اپنے دل اندر پیدا کرن، عرش والے خدا دا خوف دل اندر پیدا کر لین۔ فرمایا اے تو پتہ ہی لگدا ہے، اللہ سونے ہم اگر مومن بندہ آپس دے اندر بھائیاں والا کردار ظاہر کرنا شروع کر دے، محبت پیار اور مودت کرنا شروع کر دین، تے صلہ رحمی دا مظاہرہ کرنا شروع کر دین، تے ربا تیرا ڈر بھی اپنے دل اندر پیدا کر لین، اللہ فائدہ کی ہوئے گا؟ رب فرماندے نے لعلکم ترحمون، جدوں تسی صلہ رحمی کرو گے
جدو تسی پیار دا مظاہرہ کرو گے اپنے بھائیاں نال محبت مودت دا مظاہرہ کرو گے رب فرماندے نے میں رحمان دی طرف رحمتاں نازل ہون گیاں میں اللہ دی طرف برکات دا نزول ہوئے گا پھر کوئی پریشانی تو آڈے قریب نہیں آ سکے گی کوئی دکھ تو آڈے قریب نہیں آ سکے گا لعلکم ترحمون رب دی طرف رحمتاں ہون گیاں سونیاں گالے وے پتہ اے لگ دا پیا رحمان دا تے آڈر ایسی نہ کہ صلہ رحمی دا مظاہرہ کرنا ہے رحمان دا حکم تے ایسی کہ پیار دا مظاہرہ کرنا ہے رحمان دا آڈر تے ایسی بھائی چارے دا مظاہرہ کرنا ہے الٹ ہو گیا ہے سارا کام ہی الٹ ہو گیا کھچڑی پک چکی ہے یار کیڑا گناہ نا جڑا ساڑھے معاشرے اندر نہیں پایا جاندہ مجمع اندر کوئی کہہ سکتا ہے کہ جی فلاں گناہ ساڑھے معاشرے اندر نہیں کوئی ایسا جرم نہیں جڑا ساڑھے معاشرے اندر نہیں پایا جاندہ کوئی ایسا گناہ نہیں جڑا ساڑھے معاشرے اندر نہیں پایا جاندہ ہائے اللہ بدکاری عام ہو چکی اور سنو نوجوان بابے آتے مائے بہنے ذرا غورت نال توجہ نال سما کرنا ایسا جناب عذاب کیوں آندے نے اے جناب پریشانیاں مصیبتاں دکھ کس وجہ تو آیا کر دینے قرآن و سنت دا الٹ ہو چکے ہیں اللہ بدکاری عام ہے جھوٹ عام ہے دھوکہ عام ہو چکے ہیں فراڈ عام ہو چکے ہیں اور کیڑا جرم ہے جڑا ساڑھے اندر معاشرے اندر نہیں پایا جا رہا آئیے اسی اپنی اصلاح کیجئے اسی اپنے آپنوں بہتر کریے تو انشاءاللہ رب دیاں رحمتہ آن گیاں اے میرا وعدہ نہیں رب دا وعدہ ہے اور تسی آپس دے اندر پیار محبت مودت دا مظاہرہ کرو صلہ رحمی دا مظاہرہ کرو رب آندے نے میرا وعدہ ہے لعلکم ترحمون رحمتاں دی برسات کر چھڑاں گا برکتاں دی برسات کر دیاں گا کوئی آئے تے صحیح قرآن و سنت منن والا آئے تے صحیح قرآن و سنت تے عمل کرنے والا ہر کوئی اپنی ہی گل کر دے بس میں انج تے میں انج قرآن اور حدیث نو سمجھے آ جائے رب فرماندے نے انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون سونیاں اگر ایک گناہ تو توبہ نہ کی تھی اگر جھوٹ تو توبہ نہ کی تھی اگر فراڈ تو باز نہ آیا اگر تو دھوکے تو باز نہ آیا دھوکہ دین تو باز نہ آیا اینا جرائم تو باز نہ آیا اگر ظلم تو باز نہ آیا اور کسی دا حق مارن تو باز نہ آیا تے گل سن لے دنیا تے تینوں نظر آؤندہ ہے دنیا تے تیریاں اکھاں بہتر نے صحیح نے نظر آؤندہ ہے اگر تو اینا جرائم تو باز نہ آئیں گا اگر اینا گناہاں تو باز نہیں آئیں گا تے قیامت نو پہلی سزا اے ہوئے گی رب تیرے نظر نو کھولیں گے تیرے ویکھنن تیرا ختم ہو جائے گا قرآن کہندہ ہے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا فرمایا جڑا بندہ رب دے احکامات نو چھڑ کے اپنی من مرضیاں کرے گا اللہ دے احکامات نو نہیں مننے گا قرآن و سنت دے جناب فرامین نو نہیں مننے گا رب فرما دے نے دنیا دے اندر عذاب دیاں گا دنیا اندر انج تنگ کرانگا کہ ساری معیشت تنگ ہو جائے گی ایدہ رزق بند کر دیتا جائے گا ہائے اللہ گل سننا ایدے تو مراد کی رزق بند رب نے کھانا ضرور کھلانا ہے کھانا ضرور کھلانا صبح کھائیں گا دوپہر نو اگر ضرورت پے گی رحمان عطا کرے گا شام نو اگر کھانے دی ضرورت ہوئے گی رزق رب ضرور عطا کرے گا اس معیشت تو تنگ تو مراد اے وے کہ جتنا کو ضرورت ہے نا کھلا کے اللہ اکبر اللہ تیرا ٹائم گزارے گا ٹائم پاس کرے گا رب والو آواز آؤندی ہے دنیا تے نافرمانیاں کر لے قیامت نو تے عذاب تے سزا اے
ہوئے گا کہ تینوں اندھیاں کیتا جائے گا، اندھیاں کر کے پٹھا کر کے جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ اس واسطے توبہ کیجئے، اپنے آپ دی اصلاح کیجئے، تیرا کاروبار بند ہو جائے گا، تیرے جناب ہر پاسوں ہی تنگیاں ہی تنگیاں ہون گیاں، پریشانیاں ہی پریشانیاں ہون گیاں، دکھ ہی دکھ ہون گے، اور جرم اور سزا تو جرائم اور گناہ تو باز نہیں آئیں گا، پھر دنیا اندر بھی پریشانیاں تنگی تے فاقے آن گے، تے آخرت اندر تے پھر عذاب ہوئے گا ہی ہوئے گا۔ آؤ سونے و اصلاح کیجئے، اپنے آپ نو بہتر بنائیے، رب کو لو معافیاں منگیے، اپنی اصلاح کریے۔ میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین، اونا دی کی صورتحال ہے، اونا دا پیار، اونا دی محبت۔ فرمایا رحماء بینہم، رحماء بینہم، آپس دے اندر پیار کرنے والے صحابہ، آپس دے اندر محبت کرنے والے صحابہ رضوان اللہ علیہ مجمعین۔ کوئی صحابی دی عداوت نہیں، کسے صحابی دی کسے نال دشمنی نہیں۔ آؤ نظر غور کرنا، اونا نے اینا پیار کیتا آپس دے اندر، اینی محبت کیتی آپس دے اندر، اللہ ذوالجلال کرام نے قرآن بنایا، رب فرماندے نے صحابہ نبی دے یاراں نے اینا پیار کیتا آپس دے اندر، نبی دے صحابہ نے اینی محبت کی تھی آپس دے اندر، اور صلہ رحمی کرنے والے نبی دے یار تے پیارے صحابہ نے، رب نے فرمایا رحماء بینہم، رحماء بینہم، صحابہ کرام آپس دے اندر پیار کرنے والے نے، صحابہ کرام آپس دے اندر محبتاں تقسیم کرنے والے، رحماء بینہم، اس آیت دے اس حصے دی انہاں تفسیر بن کے دکھایا، عملی تفسیر بن کے دکھایا، کس طرح؟ میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی رسول ہے، جنہ دا نام حضرت ابو جہم رضی اللہ تعالی عنہ۔ دیکھنا محبت، پیار، جذبہ اشار، اسی تے اپنے پیٹ وال ویکھنا، سانو جی تو نفع ملتا ہوئے نا، پاویں جو کچھ مرضی ہو جائے، نجائز طریقہ ہوئے، جائز ہوئے، جھوٹ بولنا ہوئے پہ جائے، فراڈ کرنا پہ جائے، دھوکھا کرنا پہ جائے، اسی کر چھڑنے ہیں۔ لیکن او صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، انہاں دا پیار اور انہاں دا جذبہ کی سی؟ حضرت ابو جہم آندے نے کہ میرا ایک عزیز ہے، میرا رشتہ دار سی، ایک جنگ دے اندر شریک ہو گیا، جنگ دا نام تقریباً جنگ یرموک ہے، اس جنگ دے اندر میرا عزیز رشتہ دار شریک ہویا، جنگ پڑک پئی ہے، کفار دا مقابلہ صحابہ کر دینے پہ، کردیاں جدو جنگ ختم ہوئی ہے نا، تے اے حضرت ابو جہم آندے نے رضی اللہ تعالیٰ عنہ، آندے نے کہ میں سوچیا چلو جڑے جنگ دے اندر شریک ہوئے سننا، اونا زخمیاں نو، اونا خاصیاں نو پانی پلا دیواں، اونا نو پانی پلا چھڑا۔ حضرت ابو جہم آندے نے میرا رشتہ دار بھی موجود سے، میرا کزن، میرا عزیز، میرا رشتہ دار، چاچے دا بیٹا ہے یا پھوپھی دا بیٹا ہے یا ماموں دا بیٹا، عزیز سی، رشتہ دار سی، دیکھنا ایتے تے پائی نو بلان تے راضی نہیں نا، ایتے پائی اپنے ویر تو جدا نظر آؤندہ ہے، دشمنیاں ظاہر کرتے نظر آؤندے نے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، اونا دی محبت آندے نے میرا عزیز ہے، میرا کزن ہے، جنگ دے اندر شریک ہویا ہے، پہلے میں چاہنا ہوا کہ انہوں تلاش کر کے پانی پلا دے وہاں، اگر خاصیت پانی دے چھڑا، اگر دنیا تو جا چکا ہے شہید ہو گیا ہے، پھر انہوں تلاش کر کے دیو دے کا غسل و کفن و دفن دا انتظام کر چھڑیے۔ حضرت ابو جہم رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ عنہ پانی دا برتن لے کے تر پیندے نے میدان مقتل اندر پہنچے تے جدوں تلاش کردیاں ویکھیا انج سامنے زخمی حالت اندر آدمی نظر آئے نے۔ حضرت ابو جہم جدوں قریب ہوئے نا نظر آ گیا کہ میرا رشتہ دار تے زخمی حالت اندر پہ ہے۔ آندہ پیا اوے ابو جہم پیاس بڑی لگی ہے یار، جلدی کر پانی دے دے، جلدی کر، زندگی موت دا پتہ کوئی نہیں، پیاس مینوں بڑی لگی ہے یار، پانی مہیا کر دے۔ حضرت ابو جہم آندے نے ویرا میں تے پانی تیرے واسطے ہی لے کے آیا سا یار، اے پکڑنا برتن، انہوں اٹھا کے بٹھایا تے برتن پانی والا اے دے منہ دے قریب کیتا ہے، انج پین لگے نے بسم اللہ دی آواز زبان چوں تے ادھروں منہ دے قریب برتن لان لگے نے تے قریب تو آواز آئی ہے، ادھر ایک زخمی نظر آیا تے وہ آواز دے رہا ہے اللہ والے پیاس بڑی لگی ہے، اللہ واسطے پانی دے دیو، شاید کہ میری زندگی بچ جائے، شاید کہ میں موت دا لقمہ بنن تو بچ جاواں، شاید میری زندگی اللہ لمبی کر جھڑے، پیاس یہ اتنی شدت دیئے پانی ہی دے دیو۔ حضرت ابو جہم دا رشتہ دار آندا یار ابو جہم او ویریا پیاس سے مینوں بڑی لگی سی، لیکن او پیارا ویر آواز دے رہا پتہ نہیں انہوں کتنی ضرورت ہے، پتہ نہیں انہوں کتنی پیاس لگی ہے، جاؤ پہلے انہوں پانی دے دیو، پانی پلا دے وہ۔ حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ٹھیک ہے، انج برتن واپس ہی لے آئے تے جلدی نہ او دے قریب برتن لے گئے، او پائی او ویرا لے پانی پی لے۔ حضرت ابو جہم آندے نے جدوں میں دے منہ دے قریب پانی والا برتن کیتا انج تیسرے نے آواز دے دیتی ہے کوئی پانی دین والا، پیاس بڑی لگی ہے، پانی دے دیو، زخمی حالت نال پہ آئے۔ یارو ویکھو تے صحیح ذرا تصورات دی دنیا، کوئی جناب کار دے اندر پہ آئی پانی نہیں ملتا پیا، ایک گل نہیں، میدان مقتل کافران دا مقابلہ کر دینے بے تے پانی دی اتنی پیاس لگی ہے۔ حضرت ابو جہم نے تیسرے دی آواز سنی، اے جناب جڑا دوسرا پانی پین لگا سی انہیں بھی سن لیا کہ وہ تیسرا پائی پانی چاندہ ہے، آندہ یار ابو جہم انج کر میں حوصلہ کر لینا، پہلے میرے ویر نو پانی پلا دے، انہوں پانی دے دے، شاید کہ انہوں پتہ نہیں کتنی ضرورت ہے پانی دے۔ حضرت ابو جہم اس جذبہ اثار تو حیران ہو گئے، پانی والا برتن لے کے او دے تیسرے کول چلے گئے نے، آندے نے او ویرا لے پانی پینا، انہوں انج پانی قریب کرن لگے نے تے اے دی روح جسم چو پرواز ہو گئی ہے، دنیا تو جناب جا چکے ہیں، شہید ہو گیا ہے۔ حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا اے تے شہید ہو گیا، جلدی نال واپس لوٹے، آندے نے چلو اے تے شہید ہو گیا، اپنے دوسرے ویر نو پانی تے جھڑاں شاید کہ وہ بچ جائے، جلدی نال دوڑے تے دوسرے دے کول پانی لے کے جدوں آئے نا وہ بھی او دی بھی روح جسم چو پرواز ہو چکی سی۔ حضرت ابو جہم انج لرس جاندے نے، کمب جاندے نے، ہائے اللہ کی بندہ نظر آ رہے ہے۔ حضرت ابو جہم نے سوچیا اے دو تے شہید ہو گئے، چلو میں اپنے عزیز اپنے ویر رشتہ دار نو انہوں ہی پانی پلا چھڑا۔ حضرت ابو جہم جدوں جلدی نال قریب اپنے رشتہ دار دے قریب پہنچے نے، جدوں ویکھیا کہ ابو جہم دا رشتہ دار بھی فوت ہو چکے ہیں، ابو جہم دا عزیز بھی شہید ہو چکے ہیں۔ حضرت ابو جہم دیاں ڈھیکراں نکل گئیاں، آندے نے ہائے اللہ کی بن گیا، میں قربان جاواں انہاں دے جذبے تو، میں صدقے جاواں انہاں دی محبت تو، انہاں دے جذبہ اثار تو، ایک دوسرے نو پانی دیندیاں تے آندے آندے اپنیاں جاناں قربان کر گئے نے۔ ہائے اللہ عرش والے رب نے اے منظر تکیا، انہاں دا پیار وکھیا، انہاں دا جذبہ دیکھیا، انہاں دی آپس دے اندر محبت پیار دیکھیے تے اللہ نے
قرآن بنا کے میرے محمد نازل کر دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب فرماندے نے نبی تے یارو تہاڈا اے جذبہ مینوں پسند آیا ہے، اے تہاڈا آپس دے اندر پیار مینوں پسند آیا ہے۔ اللہ فرماندے نے رحماء بینہم رحماء بینہم، او تے رشتہ دار سن سکے ویر تو ہٹ کے سن تے انہاں پیار کردے نے۔ اے تے سکا بھائی اپنے ویر نال کی سلوک کردہ نظر آوندا ہے، اے تے سکا ویر اپنے بڑے بھائی دے نال کنج دیاں زیادتیاں کردہ نظر آوندا ہے، سکا بھائی اپنے بھائی دے نال کی زیادتی کردہ نظر آوندا ہے۔ چھوٹا ہے تے تاں وڈے نال زیادتی ہے، وڈا ہے تے چھوٹے نال زیادتی ہے، ایک دوسرے دے حق مارن دے اندر ہی لگے ہیں۔ نبی دے یار نبی دے صحابہ نے آپس دے اندر انج دا سلوک کر کے دکھایا ہے۔ رب نے انہاں دے جذبے نو دیکھ کے، رب نے انہاں دے پیار تے محبت نو ویکھیا ہے۔ رب میرا تصور ہے ویکھے انہاں دے جذبے تے اثار نو، انہاں دے پیار تے محبت نو ویکھ کے میرا رحمان مسکراندا ہوئے گا، میرا رب تبسم فرماندہ ہوئے گا تے نال فرماندہ ہوئے گا اوے جبرائیل اے قرآن تے جلدی نال میرے نبی تے نازل کر دے، اے قرآن جلدی نال میرے محبوب نبی کو لے جا۔ رب فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین او کافراں تے سخت سن، او کافراں تے بھاری اور سخت ہویا کردے سن تے آپس اندر نرم مزاج اور پیار کرنے والے، آپس اندر محبتہ کرنے والے تے دشمناں تے جناب سخت ہویا کر دے۔ ایتھے کی یہ الٹ ہو چکے ہیں، اپنے آتے سخت ہے، اپنے آتے دشمن بنے ہیں، ویری بنے ہیں تے غیران دے سامنے ڈنڈا نظر آؤندا ہے تے اوتھے نیویں پہ جاندے، نرم پہ جاندے ہیں۔ کیوں؟ وہ ڈڈ ہے۔ اللہ اکبر۔ فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، او صلہ رحمی کریا کر آپس اندر، محبت دا مظاہرہ کر، اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے کہنا اگر تو صلہ رحمی دا مظاہرہ کریں گا، اگر تو بخل نو اپنے سینے چوں نکالیں گا، اگر تو دشمنیاں تے ویراں نو ختم کریں گا، اگر ناراضگیاں نو ختم کریں گا، میں عرش والے رب دا وعدہ ہی سنیا۔ فرمایا لعلکم ترحمون، پھر آئے گی رب دی رحمت، پھر آئے گی اللہ دیاں برکات نزول ہویا کرے گا۔ اگر تو انجی اڑے آ رہا، اگر تو دشمنیاں تے اڑے آ رہا، اگر تو ویراں تے اڑے آ رہا کہ اپنے دوسرے ویر نو نیچا دکھان تے تلے آ رہا، پھر گل سن لے میری سونیوں، جڑا بندہ ناراضگی رکھ دے دل اندر، جڑا بندہ بخل رکھ دے اپنے دل اندر، جڑا بندہ دشمنیاں رکھ دے اپنے دل دے اندر، اللہ ذوالجلال دی قسم ہے رب دی نماز قبول نہیں کردا۔ اگر دل دے اندر دشمنی تے بخل ہوئے گا اللہ تہجد قبول نہیں کرے گا۔ اگر دل دے اندر بغض تے ناراضگیاں ہون گیاں پھر رحمان اشراق قبول نہیں کرے گا۔ اگر دل دے اندر بخل تے دشمنی ہوئے گی پھر اللہ قرآن دی تلاوت قبول نہیں کرے گا۔ پھر اگر دل دے اندر دشمنی تے بخل ہوئے گا پھر رحمان تیری خطابت قبول نہیں کرے گا، تیری دعوت و تبلیغ قبول نہیں کرے گا۔ اگر جناب دل اندر بخل تے دشمنی ہوئے گی، ناراضگیاں ہون گیاں، پھر کوئی عمل قبول نہیں ہوئے گا۔ لکھاں خرچ کر اللہ دے رستے اندر کوئی قبولیت نہیں ہوئے گی۔ اے صدقہ و خیرات کریں گا، اگر دل دے اندر جناب نفرت تے دشمنی تے عداوت ہوئے گی، بخل ہوئے گا، صلہ رحمی دا نام نہیں ہوئے گا، پھر کوئی عمل قبول نہیں ہوئے گا۔ سنیا میں اپنی گل نہیں کردا، مدینے والی سرکار دا فرمان ہے میرے محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری گالاں سن لو توجہ نال، جڑا بندہ صلہ رحمی دا مظاہرہ نہیں کردا، جیسے گھر دے اندر دشمنی تے عداوت تے بخل ہوئے گا، جس معاشرے اندر بخل تے عداوت اور دشمنی ہوئے گی، رحمان ہوتے رحمتاں اٹھا لیندے، رحمان ہوتے برکتاں اٹھا لیا کردہ تے کوئی عمل قبول نہیں کریا کردہ۔ پیغمبر دا فرمانے گرامی ہے، جگان دے پیر علیہ السلام فرماندے نے انسان دے دو دن سوار تے جمعرات والے دن اعمال اللہ دیاں پیش کیتے جاندے نے، سوار والے دن تے جمعرات والے دن بندے دے اعمال اللہ دے ہاں پیش کیتے جاندے نے۔ میرے آقا فرماندے نے اللہ ہر بندے دیاں اعمال قبول کر لیندے نے، ہر بندے دی نماز قبول کر لیندے، اللہ سل جلال میں مسلمانہ دی عبادت کیتی ہوئی قبول فرما لیندے نے، حج و عمرہ قبول کر لیندے نے، لیکن اس بندے دے متعلق اللہ فرما دیندے نے جیڑا بندہ صلہ رحمی نہیں کردا، دشمنی تے عداوت تے بخل اپنے سینے اندر رکھ دے، جدوں دے اعمال اللہ دے ہاں پیش کیتے جاندے نے نا، اللہ سل جلال فرماندے نے اترکو حازین حتی یفیا، اترکو حازین حتی یفیا، اللہ فرماندے نے نو دور کر دیو، اے نمازیت تد بھی دور کر دیو، اے تہجد گزارے تے پھر بھی میرے تو دور لے جاؤ، اے قرآن دا قاری تے پھر بھی دے عمل دور لے جاؤ، میں رحمان قبول نہیں کرانگا۔ اللہ جی گل کی ہے، وجہ کی ہے، رب فرماندے نے اپنے بھائی نال صلہ رحمی نہیں کردا، اے اپنے ویر نال سلو نہیں کردا، اے اپنے ویر نال محبت نہیں کردا، اپنے بھائی نال پیار نہیں کردا، اپنے ماپیاں نال دشمنی تے ویر رکھ دے، لہذا صلہ رحمی دے اندر کوئی نہیں، صلہ رحمی دا نام دے وچ کوئی نہیں، تے میں اے دے اعمال قبول نہیں کرانگا۔ اللہ جی شرط کی لگاؤ گے، کدوں اعمال قبول کرو گے؟ فرمایا ہاں حتی یفیا، جاؤ جا کے آپس دے اندر صلح کرے آوے، آپس دے اندر محبت پیار دا مظاہرہ کرائے، اپنے ویر نال صلح کر کے آ جائے تے سارے اعمال قبول کر لوانگا۔ جائے صلح کر کے آئے، اترکو حازین، اینا دعانوں بدبختانوں مولت دیتی جاندی ہے، پھر بھی اللہ مہربانی دا مظاہرہ کر رہے ہیں۔ فرمایا اے صلہ رحمی نہیں کردا، ایک ماں باپ نال بولدا نہیں، اپنے بھائیاں نال صلح نہیں رکھدا، تے چلو میں رد نہیں کردا، انہاں نو مولت دینا، جاؤ جا کے صلح کریا تے میں سارے اعمال تیرے قبول کر لواں گا۔ اس واسطے اصلاح کیجیے اپنے آپ دی، اسی کتنے کو چنگے ہاں تے کتنے کو ماڑے ہاں، کیڑا گناہ ہے جڑا میرے تیرے اندر نہیں پایا جاندا، اللہ نیک اعمال دی توفیق دے دے، آمین کہہ چھے۔ آخری حدیث میرے تو اڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے گرامی ہے، آج ہر بابا پریشان، ہر نوجوان اس مسئلے اندر جناب اس مسئلے دے لپیٹ اندر آیا، پریشانی دی لپیٹ اندر کی ہویا ہے؟ اکھے مولوی صاحب خطیب صاحب کی کریے، کاروبار نہیں چلدا، مولوی صاحب کی کریے، رزق دی تنگی آ گئی، پریشانی ہے، گھر دے اندر روپے ٹکا بھی نہیں ملدا، پیسہ کوئی نہیں، کوئی کاروبار کوئی نہیں، کوئی جناب پریشانیاں نے۔ اور سونے ہو گل سنو، آندے ہو نا مولوی صاحب کوئی دسو ایسا عمل جڑا کریے تے اللہ کاروبار اندر برکت پا دے، اللہ رزق اندر برکت پا دے، کئی آندے نے بابے نوجوان سارے ہی۔ میں نہیں گل کردہ، نبی پاک دی حدیث سن لو تے دے تے عمل کر لو، رحمان کاروبار اندر رزق اندر برکت پا چھڑے گا۔ جی آقا نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ چاہتا ہے کہ اللہ میرے کاروبار اندر برکت پا دے وے، کئی آندے نے مولوی جی کمان واسطے کروں بار جائیں دے، لیکن جویں چاہیے الٹا مقروض ہو کے ہی آئی دے،
لاہور جانے ہاں کمان واسطے تے کاروبار پھر نہیں چلدا، کراچی جانے ہاں کمان لئی کاروبار نہیں لبدا، کام نہیں ملدا، سعودیہ چلے گیا، دبئی چلے گیا، عمان چلے گیا، دیگر ممالک اندر گیا، کاروبار نہیں چلدا، رزق دا دن با دن جناب کٹھن تے تنگی محسوس کر رہے ہیں، کوئی کاروبار نہیں کھلدا پیا، کی کریے؟ مدینے والی سرکار نے ایہو جے لوگاں دے اس سوال دا جواب دے دیتا ہے۔ آقا فرماندے نے جڑا بندہ چاہندا ہے کہ کاروبار وسیع ہو جائے، جڑا بندہ چاہندا ہے کہ رزق وسیع ہو جائے، جڑا بندہ چاہندا ہے کہ اللہ میری عمر بھی لمبی کر دے، میری عمر صحت تے ایمان والی لمبی کر دے تے رزق وسیع کر دے، آقا فرماندے نے وہ بندہ ایک کام کر لوے، فَلْيَصِلْ رَحِمَهُ، آپس دے اندر صلہ رحمی کر لے، اللہ عمر بھی لمبی کر دے وے گا تے کاروبار اندر برکت بھی پا چھٹے گا۔ اے نبی پاک علیہ السلام نے فرمایا، اے مدینے والی سرکار دا فرمان ہے، دو ٹوک فیصلہ فرمایا، جڑا بندہ چاہندا ہے کہ کاروبار وسیع ہوئے اور عمر بھی صحت والی ایمان والی لمبی ہو جائے، میرے آقا فرماندے نے جاؤ اپنے اگر ماپے ناراض نے انہاں نال صلح کر لوے، اگر بھائی ناراض ہے او دے نال جا کے صلح کر لوے، اگر اپنیاں بہناں نال ناراض ہے انہاں دا منت ترلا کر لوے، جس کسے نال بھی ناراض ہے انہاں نال جا کے صلح کر لے، اللہ کاروبار بھی وسیع کر دے وے گا تے عمر بھی لمبی کر جڑے گا۔ سونے حکم تے آڈر فرمایا، انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ مومن آپس دے اندر بھائی بھائی نے آپس اندر صلہ رحمی دا مظاہرہ کیجئے، محبت پیار اور مودت دا مظاہرہ کیجئے، رب دا خوف دل اندر پیدا کر لو، لعلکم ترحمون، میرے اللہ دا وعدہ ہے کہ رب رحمتاں دا نزول کر دے گا۔ اللہ عمل دی توفیق نصیب ہے۔